بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِكُونَ دِمَاءَكُمْ وَلَا تُخْرِجُونَ أَنفُسَكُمْ مِنْ دِيَارِكُمْ ثُمَّ أَقْرَرْتُمْ وَأَنْتُمْ تَشْهَدُونَ۔ تا جدوں اسی تواڈے تو پکا عہد لیا پئی تسی آپس وچ اپنے لہو نہیں وگاؤ گے تے نہ خود اپنے نوں اپنے گھراں وچوں کڈو گے، مڑ کے تسی مان لیا تے تسی سب گواہ جے۔ ثم انتم هؤلاء تقتلون انفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون۔ مڑ تسی اے ہوئی لوگ جے جڑے اپنے نوں قتل کر دیو تے اپنے وچوں ایک ٹولی نوں انہاں دے گھراں وچوں وی کڈ دیندے ہو۔ تسی انہاں دے خلاف ایک دوجے دی مدد تک زیادتی نال کر دیو تے جے او تواڈے کول قیدی ہو کے آن تسی انہاں دا فدیہ دیندے ہو، حالاں او تواڈے تے انہاں دا کڈنا ہی حرام سی۔ کہ پھر تسی کتاب دے کچھ حصے نوں من لیندے ہو تے بعض دا انکار کر دیو۔ پھر تواڈے وچوں جڑا بندہ ایک کم کرے گا او دی سزا اے دے علاوہ کوئی نہیں پئی دنیاوی حیاتی وچ خواری تے قیامت دھیڑے او ڈاڈے عذاب ول موڑے جان گے تے اللہ اس تو ہرگز غافل نہیں جو تسی عمل کر دیو۔ أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون۔ وہی لوگ نے جنہ دنیاوی حیاتی آخرت دے وٹے مل لے لئی سو نہ تے انہاں تے عذاب ہولا کیتا جائے گا تے نہ انہاں دی مدد کیتی جاوے گی۔ وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَىٰ أَنفُسُكُمْ اسْتَكْبَرْتُمْ فَفَرِيقًا كَذَّبْتُمْ وَفَرِيقًا تَقْتُلُونَ۔ تب بلا شبہ یقیناً اسی موسیٰ نوں کتاب دتی تو اس تو بعد اساں ہیٹ اتاں کئی رسول بھیجے تے اساں عیسیٰ مریم جائے نوں واضح دلیلاں معجزے دتے تے انہوں پاک روح جبریل نال تائید بخشی کہ پھر جدوں تواڈے کول کوئی رسول او ہدایت لے آیا جنوں تواڈے جی نہیں سی چاہندے تے تسی متکبر ہوئے، پھر تسی ایک گروہ نوں جھٹلایا تے ایک گروہ نوں قتل کر دیندے ہو۔ وَقَالُوا قُلُوبُنَا غُلْفٌ بَل لَّعَنَهُمُ اللَّهُ بِكُفْرِهِمْ فَقَلِيلًا مَا يُؤْمِنُونَ۔ تا انہاں آکھیا ساڈے دل غلافاں وچ نے نہیں سگوں انہاں دے انکار دی وجہ تو اللہ نے انہاں تے پھٹکار پائیے، سو بہت گھٹ نے جڑے ایمان لے آؤندے نے۔